فرمایا پتھر بھی جڑے نے انہاں وچوں پانی نکلنا شروع ہو جاندا ہے اللہ دے ڈر دی وجہ تو۔ فرمایا تہاڈے دل کتے پتھراں نالوں وی سخت نہ ہو جان جنہاں تے کتاب قرآن دیاں آیتاں وی اثر نہ کرن۔ قرآن میں اس واسطے دیتا ہے کہ رہنمائی تسی حاصل کرو۔ او ویلا کدوں آئے گا تسی قرآن پڑھ دے جاؤ گے تے جھوٹ اپنے معاملات وچوں ختم کر دے جاؤ گے۔ او ویلا کدوں آئے گا معاملات کرو گے۔ میں ان آیات پڑھن لگا قرآن ساڑھے معاملات دی کیویں صلاح کردہ ہے۔ او ویلا کدوں آئے گا جدوں تسی قرآن دی اس آیت پڑھو گے تے اس آیت نو سامنے رکھو گے تلاوت کرو گے تے دل لرز جان گے حالات تبدیل ہو جان گے۔ آئیے توجہ فرمانا اللہ ذوالجلال فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرماؤ۔ فرمایا علم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق ولا يكونوا كالذين اوتوا الكتاب من قبل فطال عليهم الامد فقست قلوبهم وكثير منهم فاسقون۔ فرمایا او ویلا کدوں آوے گا ان تخشع قلوبہم لذکر اللہ ایمان والیاں دے اللہ دے ذکر دی وجہ تو دل ڈر جان گے انہاں دے دل خوف زدہ ہو جان گے تے اپنی اصلاح کرن والے بن جان گے۔ فرمایا وما نزل من الحق اللہ پاک نے کیونکہ اینو حق بنا کے نازل کیتا ہے حق دی پہچان کروان والی کسوٹی بنا کے نازل کیتا ہے ہدایت دا رب نے ذریعہ تے سر چشمہ بنا کے نازل فرمایا ہے۔ اور اگلی گل سن والی وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لوگو تو اڈے تو پہلا بھی لوگانو کتاباں دیتیاں گئیاں جمیں قوماں امتاں لوگاں دی رہنمائی ہدایت واسطے معجزات دے کے میں انبیاء کرام علیہ السلام نو مختلف اوقات اندر مختلف علاقے اندر مختلف ایام اندر میں انبیاء نو مبعوث کردہ رہا۔ اسی طرح منزل من اللہ اور بھی کتاباں آسمانہ تو نازل ہوندیاں گئیاں کتے تورات آئیے کتے انجیل آئیے کتے زبور آئیے کتے صحافہ آئے ابراہیم آئے نے اور کتے دیگر صحیفے انبیاء کرام علیہ السلام تے میں نازل کیتے نے۔ اور فیصلہ بادیو خدا دی قسمیں حیرت انگیز رب نے دے اندر برکتاں رکھیاں نے حیرت انگیز قسم دے اللہ ذوالجلال والی کرام نے قرآن دے اندر کرشمے رکھے نے اور عجیب و غریب قسم دی رب نے اس دے اندر بہار رکھیے اور عجیب و غریب قسم دا اللہ نے رحمت دا ایک سما اور ایک موسم قرآن دے اندر رکھے ذرا توجہ فرمانا۔ اے تورات دین دیواری آئیے اللہ پاک فرمان دینے میرے موسیٰ آپ نے ذرا تیاری کرو تے تور پہاڑ تے پہنچو میں تو انو کتاب عطا کرن والا وہاں او کتاب سبحان اللہ تورات کتاب تور تے بلایا تے کتاب عطا فرما دیتی ہے۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں واہ قرآن میں تیری بہار تو صدقے جاواں اور تیرے احترام تو صدقے جاواں کنا احترام ہے تیرا تے تیرے نال جڑن والے خوش نصیب دا۔ اسی طرح زبور دیواری آئی اللہ فرمان دینے میرے داود جی رب جلیل اپنے معبد خانے دے اندر پہنچ جاؤ میں تو انو آسمانہ تو کتاب زبور جیسی نعمت عطا کرن لگا ہاں۔ اسی طرح انجیل دیاں واریاں آئیاں آوازوں دیئے
عیسیٰ پیغمبر جی اپنے معبد خاندے دے اندر پہنچ جاؤ، میں تو انو انجیل جیسی کتاب آسمانوں تو نازل کرن لگا، تو انو کتاب گفٹ کرن لگا تو اڈی امت دی رہنمائی واسطے۔ سبحان اللہ۔ پہلیاں کتاباں تے قرآن جیسی کتاب دا فرق پتا کیے؟ او کتاباں نے منزل من اللہ، او کتاباں نے، او کی نے؟ تورات کتاب ہے، زبور کتاب ہے، انجیل کتاب ہے۔ جدوں قرآن آیا کتاب تے ہے یہ، ایدہ تے اونا دا فرق وے، او کتاباں بن کے آئیاں، ایک کلام اللہ بن کے آیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او یک جا ایک بارگی کتاباں نازل کر دیتیاں گئیاں، اس کتاب نو آہستہ آہستہ اور بوقت ضرورت اس کتاب نو نازل کیتا گیا۔ اور ایتھے ایک اور گل کرانگا، او کتاباں آئیاں اکٹھیاں نے، اکٹھیاں ہون تو بعد، اکٹھیاں آسمانہ تو آن تو بعد بکھر گئیاں نے۔ نہ اصلی حالت اندر تورات ملے گی، نہ اصلی حالت اندر زبور تے انجیل ملے گی، کٹھیاں آئیاں نے بکھر گئیاں نے، آئی تے بکھر کے وے جڑی ایسی ہے کہ قیامت تک کوئی جدا کر سکتا، ایسی جڑی ہے کتاب، ایسی محفوظ ہوئی ہے، ایسی سیو ہوئی ہے۔ رب العالمین فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ جویں ساڈے پیغمبر دی نبوت دا دور قیامت دیاں دیواراں تک قائم رہے گا، نبوت میرے پیغمبر دی دا شریعت دا سکہ چلدا رہے گا، میرے پیغمبر دا قرآن جیسا معجزہ بھی قیامت تک قائم رہے گا۔ کہو انشاءاللہ۔ اللہ اللہ گالے دے قریب ہون دی، گالے اینو اپنان دی اور ایدے تے عمل کرن دی۔ قرآن پاک دے 5 حقوق نے، کنے 5 حقوق نے قرآن پاک دے۔ سب تو پہلا حق قرآن خود بیان کردہ ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اے کتاب لا ریب بھی ہے تے بے عیب بھی ہے، کمی کوئی نہیں، کجی کوئی نہیں۔ یعنی سب تو پہلا حق ہے ایدے تے ایمان لے ہونا ہے، ایدے تے ایمان کنج لے ہونا ہے، ایدے اندر عیب کوئی نہیں، ایدے اندر نقص کوئی نہیں۔ سبحان اللہ۔ اور نقص ہندہ تے رب اپنے نبی تے دین مکمل نہ کردہ، اے مکمل دین ہے، مکمل کتاب ہے اور مکمل طور تے میری تیری ضروریاتی زندگی دے مسائل، حالات و واقعات تو آگاہی قرآن پاک دے اندر موجود ہے۔ اصلاح کر لو، اصلاح کر لو۔ اور لوگ بڑے بد نصیب نے جڑے مسجد اپنی دے اندر قرآن پاک دی ناظرے دی یا قرآن پاک دے ترجمے دی کلاس دا اہتمام نہیں کر دے، اور وہ لوگ اس تو بھی بڑے بد نصیب نے۔ نا جی نا، ساڑے واسدہ کم نہیں، قرآن دا ترجمہ نہ پڑھے آدے، قرآن دا ترجمہ پڑھنا پڑھانا سمجھنا سمجھانا ہے تے علماء دا کم ہے، ساڑے واسدی روگ بات نہیں، ساڑے واسدہ روگ نہیں۔ اور لوگوں قرآن تو لوگاں نو دور نہ کرو، قرآن دے نیڑے اوندے آؤ، بہار آئے گی، قرآن دے نیڑے آؤ گے، عقیدے درست ہونگے، قرآن دے قریب
آؤ گے بیماریاں تو بچو گے، قرآن دے قریب آؤ گے رحمت دے دروازے کھلن دے، قرآن دے قریب آؤ گے دکھ مک دے جان گے، پریشانیاں تے ٹینشناں ختم ہوندیاں جان دیاں۔ اس واسطے سب تو پہلا حق ہے قرآن رب دی لا ریب کتاب ہے، مل کے بولو لا ریب کتاب ہے تے بے عیب کتاب ہے، اور ایسی بابرکت کتاب ہے۔ خود کلام اللہ دا مالک رب رحمان قرآن پاک دے اندر فرما رہا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، بڑی تو اڈی سست جئیے، میرا دل کردہ میں آتا پڑھنیاں شروع کراں تو اڈا ذوق ویکھ کے تے تو اڈے مریل جا چیڑے ویکھ کے میں پریشان ہاں، ویسے توجہ کریا کرو، ذوق شوق دا مظاہرہ کریا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم، سورہ قلم 29 پارہ، نون والقلم وما یسطرون۔ اللہ پاک فرماندے نے نون حروف مقطعات وچوں، والقلم منو قلم دی قسم ہے، اللہ کیڑی قلم؟ فرمایا وما یسطرون، منو اونا کلمہ دی قسم ہے، اونا سطرہ تے اونا الفاظ دی قسم ہے جدے نال میرا قرآن تحریر کیتا گیا ہے۔ سبحان، اور رب تے لکھیاں جان والیاں کلمہ دی قسم اٹھا رہا ہے، اور اے دیاں سطرہ تے اے دے حروف دی قسم اٹھا رہا ہے۔ اتنی بابرکت کتاب ہے، سب تو پہلا حق بند ہے ساڈا کہ اپنے ذہن ٹھیک کر لئیے، اپنے عقیدے درست کریے تے اس کتاب نو اپنے واسطے کافی و وافی سمجھیے۔ کتاب اللہ دے ہوندیاں اور صاحب قرآن محمد کریم علیہ السلام دے فرامین دے ہوندیاں، جدے جناب حبس دین دی شریعت دے حوالے نل پوری نہیں ہوندی، وہ سمجھدا کہ اے جناب اے مسئلہ بھی کوئی نہیں، اے مسئلہ بھی کوئی نہیں، لہذا کسے مجتہد دی ضرورت ہے، کسے فقیہ دی ضرورت ہے۔ میں فقاہت دا انکار نہیں کردہ، میں کسے مجتہد دی معاذ اللہ کوئی توہین نہیں کردہ، کتاب اللہ دی موجودگی اندر، حدیث مصطفیٰ دی موجودگی اندر نئے اجتہاد اور غیر شرعی اجتہاد دا انکار کرنا، اور غیر قانونی جڑی جناب تصریحات کیتیاں جانتیاں نے، اور غیر قانونی جڑی بے تکیاں فقیہ جڑی فقہ ہوندی ہے، میں او دا انکار تے اس دی تردید کرنا۔ اللہ قرآن دی فقاہت سب نو نصیب فرمائے، اچھی آمین کہہ دے۔ اللہ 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 فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آج دے دن میں اللہ نے تھوڑے واسطے اسلام دین تے شریعت نو مکمل فرما دیتا ہے۔ اللہ مسئلیاں دی ہور ضرورت سی تے تو قرآن مکمل کر دیتا ہے، پتہ لگا رب نے کوئی مسئلہ چھڑیا نہیں کہ جدی ضرورت ہوئے تے رب نے پہلے ہی دین مکمل کر دیتا ہوئے۔ اس کتاب نو مکمل مننا ہے، مکمل طور تے اس نو اللہ دا کلام مننا ہے، لا ریب مننا ہے تے بے عیب مننا ہے۔ اور دوسرا حق قرآن دا اس دی تعلیم حاصل کرنا، اس دی تعلیم حاصل کرنا، اس نو پڑھنا سکھنا، اس دا ناظرہ پڑھنا، اس دی قرآن دی مہارت رکھنا ہر مسلمان دے اتے گود تو لگ کے گور تک فرض ہے۔ ماں دی گود تو لگ کے قبر تک اور دیتے فرض ہے۔ میرے آقا علیہ السلام دا فرمان صحیح بخاری اندر موجود ہے، فریضۃ العلم علی کل مسلم و مسلمت
آقا فرماندے نے علم نو حاصل کرنا، علم قرآن دا علم اس تو مراد قرآن نو پڑھنا ہر مسلمان مرد تے ہر مسلمان عورت دے اتے فرض ہے۔ اے وے دوسرا حق تے تیسرا حق اوے اس نو سمجھنا، اس نو اب بولو اس نو سمجھنا، اس نو سمجھنا بھی ضروری ہے، اس نو پڑھنا بھی ضروری ہے۔ اللہ لیکن جو حالات اساں قرآن نال جو سلوک کیتا ہے، جو ساڑے حالات نے قرآن نال تعلق اور وابستگی دے حوالے نال، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اللہ پاک فرما کی رہنے ان تخشع قلوبہم لذکر اللہ، کدوں دل ڈرن گے تو اڈے تسی اللہ دے قرآن نو سامنے رکھو گے، حالات و واقعات نو پڑھو گے، اصلاح کرو گے، رب دے عذاب تو ڈرو گے۔ یاد رکھے آجے وَلَا يَكُونُوا كَالَّذِينَ، توجہ کرے آجے وَلَا يَكُونُوا كَالَّذِينَ اوتوا الکتاب من قبل فطال علیہم الامد فقست قلوبہم وکثیر منہم فاسقون۔ کتاباں پہلیاں قوماں تے امتاں نو میں عطا کردہ رہا ہاں، اے نہ ہوئے انہاں دی طرح کتاباں تسی بھی سمجھو کہ بلے بلے قرآن مل گیا ہے، بلے بلے کتاباں دی کتاباں وچوں سردار کتاب قرآن مل گیا ہے سانو، ساڑھے ورگا کیڑا جی انہاں وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ، تورات دیتی گئی، انجیل عطا کیتی گئی، زبور عطا کیتی گئی، تورات انجیل تے زبور والیاں امتاں دی طرح تو اڈے مزاج نہ بن جان۔ اللہ انہاں دے مزاج کی توجہ فرمایا جے، توجہ مہربانی توجہ میرے ال، انہاں دے مزاج قرآن پاک اندر رب نے بیان فرمائے۔ اللہ فرماندے نے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا بئس مثل القوم الذین کذبوا بآیاتنا۔ اللہ ذوالجلال فرماندے نے پہلیاں میں کتاباں امتاں نو عطا کیتیاں تے اونا کتاباں دا تے اونا دی آپس دے اندر مثال اس طرح دیئے حملوا التوراۃ ثم لم یحملوها، تورات والیاں دی مثال اس طرح ہے، فرمایا یحملوا اسفارا۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ جس طرح گدے دے اتے کتاباں لدیاں ہوں، جس طرح گدے دے اتے کتاباں لدیاں ہوں، گدے تے کتاباں لاد دیو، گدے تے نمک لاد دیو، گدے تے مٹی لاد دیو، اٹاں لاد دیو، گدے نو کسے لدی شاید پہچان ہوندی، انہوں کو پتہ لگدا، انہوں کوئی بچارے نو شعور نہیں، کوئی سمجھ نہیں، انہوں اے تے ہے وے میں بوجھ لے کے جا رہے ہیں، وزن لے کے جا رہے ہیں، انہوں نہیں پتا جیڑی چیز لے کے جا رہے ہیں ایدی قدر و قیمت کیا ہے، اس دی عزت احترام وقار تے شان کیا ہے، انہوں صرف اے ہی شعور ہے کہ بوجھ لے کے جا رہے ہیں۔ فرمایا اس طرح کتاب دیتی، تورات دیتی میں یہودیاں نو، انہاں بد نصیبہ نے او حال برا میرے اس کتاب منزل من اللہ دے نال تورات نال کیتا، کھوتے دی طرح بوجھ جویں انہوں اے پتہ ہے بوجھ لے کے جا رہے ہاں، پتہ نہیں شان و شوکت کی ہے، اسی طرح انہوں اے تے پتہ ہے کتاب آسمانہ تو آئیے، پتہ نہیں کس ضرورت واسطے آئیے، کس مقصد واسطے آئیے، مقام کی رکھ دیئے، اور خدا دی قسمیں قرآن تے مقام ہی انہاں کتاباں نالوں کتے زیادہ رکھ دے، امتاں نو کتاباں عطات کیتیاں گئیاں، کتاباں پڑھ دے جاؤ، رہنمائی حاصل کر دے جاؤ، اللہ دی قسمیں امت محمدیہ دے نال رب دے انداز محبت دے عجیب و غریب تے نرالے انداز نے، اللہ پاک فرمان دے نے میرے سونے کتاب قرآن ایسی دیتی ہے
پڑھتے جاؤ رہنمائی بھی ملتی جائے گی، پڑھتے جاؤ سرور سکون بھی ملتا جائے گا، پڑھتے جاؤ برکتاں رحمتاں سبب تے ذریعہ بھی بنتا جائے گا، پڑھتے جاؤ جنت وچ درجات بھی بڑھتے جان گے، پڑھتے جاؤ ایتے رہنمائی بھی ملتی جائے گی، انہوں پڑھن دے نال نال اجر و ثواب تے درجات بھی ملتے جان گے۔ انہوں نے کتاباں دیتیاں پڑھتے جاؤ تے عمل کرتے جاؤ، سانو کتاب دیتی اجر بھی ملے گا، سبحان اللہ رہنمائی بھی ملے گی۔ فرمایا انہوں دی طرح نہ ہو جایا جے جی میں انہوں کتاباں دا حال کیتا اوہی اس کتاب دا حال نہیں کرنا۔ وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِن قَبْلُ فَطَالَ عَلَيْهِمُ الْأَمَدُ، میں انہوں نے مہلت بھی دیتی، انہوں نے کتاب بھی دیتی، فَقَسَتْ قُلُوبُهُمْ انہاں دے دل سخت ہو گئے، أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ جی میں تو اڈے کلیجے نہیں لرز دے، تو اڈے دل نہیں لرز دے، درس وچ قرآن سن دے ہو، وعید سخت تو سخت قرآن دیاں ایتاں تو سن کے جان دے ہو، جمعے وچ بھی سخت تو سخت عذاب جہنم تے قبر دے حالات قیامت دے قرآن وچوں اس دیاں آیات وچوں بیان کیتے جان، تو اڈے دل تے گل لگ دی نہیں، تو اڈے دل تے لرزہ کپ کپی دماغ دل اندر فکر آؤں دی نہیں۔ فَقَسَتْ قُلُوبُهُمْ فرمایا او بھی کتاباں پہلیاں والے بھی دل پتھر ہو گئے، تو اڈے دل بھی کتے پتھر نہ ہو جان، ہائے اللہ میری توبہ۔ ثُمَّ قَسَتْ قُلُوبُكُم مِّن بَعْدِ ذَلِكَ فَهِيَ كَالْحِجَارَةِ أَوْ أَشَدُّ قَسْوَةً وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ پتھر بھی جیڑے نے اللہ دے ڈر دی وجہ تو چوٹیاں تو پستیاں دی طرف لڑ کھڑان دے ہویا جام دینے۔ فرمایا پتھر بھی جیڑے نے انہاں بچوں پانی نکلنا شروع ہو جاندہ ہے اللہ دے ڈر دی وجہ تو۔ فرمایا تو اڈے دل کتے پتھران نالوں بھی سخت نہ ہو جان، جنہ تے کتاب قرآن دیاں ایتامی اثر نہ کرن۔ قرآن میں اس واسطے دیتا ہے کہ رہنمائی تسی حاصل کرو، او ویلا کدوں آئے گا تسی قرآن پڑھ دے جاؤ گے تے جھوٹ اپنے معاملات وچوں ختم کر دے جاؤ گے، او ویلا کدوں آئے گا معاملات کرو گے۔ میں ان آیات پڑھن لگا قرآن ساڑھے معاملات دی کیویں صلاح کردہ ہے، او ویلا کدوں آئے گا جدوں تسی قرآن دی اس آیت پڑھو گے تے اس آیت نو سامنے رکھو گے تلاوت کرو گے تے دل لرز جان گے، حالات تبدیل ہو جان گے۔ یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ او ویلا کدوں آئے گا تسی قرآن دیاں آیتاں پڑھو گے۔ انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ فہل انتم منتہون۔ اور کو ویلا کدوں آئے گا تسی شیطان دی پیروی چھڑو گے، اور ویلا کدوں آئے گا تسی شراباں چھڑ دیو گے۔ قرآن جدو پڑھو گے تو اڈے دل لرز جان گے، اپنے آپ تے شراب نو تسی کدوں حرام کرو گے۔ جوا کھیلن والے ہو کدوں ویلا آئے گا تسی جوا کھیلن تو توبہ کرو گے، کدوں سود تو توبہ کرو گے، کدوں جھوٹ تو توبہ کرو گے۔ ان ذکر
ذکر اللہ وعن الصلاۃ، کدوں تسی نماز پڑھنی شروع کرو گے، بری عادت نا نماز پڑھنے والی تو کدوں باز آؤ گے؟ او ویلا کدوں آئے گا؟ فرمایا کہ کدوں ٹائم آئے گا، ان تخشع قلوبہم لذکر اللہ، جمعہ وچ قرآن دیاں ایتا پڑھن والیاں دیاں ایتا سنائیاں کدوں رنگ لیون گیاں، کدوں درس دیتے دعائے توڑے کم آن گے، ان تخشع قلوبہم لذکر اللہ، جدوں تسی قرآن پڑھو گے، ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون، کٹ تولن والی شعیب نبی دی ایتھے ہلاکت، انہاں دی قوم کٹ تولن والی دی ہلاکت دا تذکرہ قرآن چو پڑھو گے، کٹ تولنا کدوں چھڑو گے، کدوں تو آڈے دل ڈرن گے؟ فرمایا یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکن خیرا منہم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ کدوں اللہ دے ذکر تو آڈے دل ڈرن گے، ایک دوسرے نو تمسخر کرن تو، دھوکے دین تو، مذاق کرن تو، ذلیل کرن تو، مرد عورتاں نو، عورتاں مرداں نو ایک دوسرے دے بہتان، اے آیات نے قرآن دیاں کہ تسی بہتان لان تو، ذلیل کرن تو، حتیٰ کہ پٹھے القابات، پٹھے نام ایک دوسرے دے لے کے معاشرہ خراب کرن تو کدوں بعد آؤ گے؟ کیڑی بات ہے جس بات دے اعتبار نال، کیڑا معاملہ ہے جس معاملے دے اعتبار نال قرآن اندر رہنمائی موجود نہیں؟ کدوں تسی اب اللہ دے قرآن نو اپناؤ گے؟ دل ڈر جان گے اور قرآن پڑھ کے اپنی اصلاح کرو گے۔ کدوں ٹائم آئے گا، کدوں ویلا آئے گا؟ کاروباری حضرات اصلاح کرن گے، کدوں ویلا آئے گا؟ امام اصلاح کرن گے، مقتدی اصلاح کرن گے، ہمسایاں دے حقوق دیتے جان گے، یتیمہ بے وگان مسکینہ مسافران دے حقوق ادا کیتے جان دے، کدوں ایک دوسرے دے حق کھانے چھٹو گئے؟ ان تخشع قلوبہم لذکر اللہ، کدوں باز آؤ گے؟ کدوں اللہ دا قرآن توڑے تے اثر کرے گا؟ اللہ تیرے قرآن نے واقعی کیفیت بیان کرن والی اخیر کر دیتی ہے، پتھر بھی تیرے ڈر تو پھٹ جاندے نے۔ اللہ تیرے ڈر تو قرآن سنن دے باوجود ساڑیاں اکھاں نہیں پھٹ دیاں، ساڑے دل نہیں بدل دے، ساڑے دماغ تو جوانیاں دے نشے نہیں اتر دے، ساڑے مزاج چوں دولتاں دے نشے نہیں ختم ہوندے، ساڑی ہوا جڑی جناب او دے منصب نے اور ساڑی توڑے جڑا سریعہ تے آکر تے تکبر کٹ کٹ کے معاشرے دے حالات دی وجہ تو پرے آ گیا ہے۔ اللہ نہیں نکلدا، قرآن نے سچ بیان کیتا ہے، پتھر بھی پھٹ جاندے نے اور تو انو اثر ہی نہیں ہوندا۔ ان تخشع قلوبہم لذکر اللہ، کدوں تو اڈے دنوں تے قرآن اثر کرے گا؟ اللہ قرآن دی تاثیر امت مسلمانوں نصیب فرما دے، ساڑے حال تے رحم کر دے، اللہ قرآن نو صحیح معنی دے اندر اپنان والا بنا دے۔ خدا دی قسمیں اسی قرآن تو کوسوں دور چلے گئے ہیں، کوسوں دور، اور اب تر حالات ہوندے جا رہے ہیں۔ اگر اسی اپنا محاسبہ خیال اپنے متعلق فکر نہ کیتی، اس حد تک پہنچ جاواں گے جتھوں واپس ہونا مشکل اور محال ہو جائے گا۔ انتہائی افسوسناک معاملات ساڑے قرآن دے معاملے اندر، اور قرآن دی بہار صدقے قربان جاواں بڑیاں ساریاں احادیث اور مسالہ نے، میں متذبذب ہاں کیڑی بات کراں تے کیڑی نہ کراں۔ یہ پڑھن دے حوالے نال
مینوں ایک عجیب و غریب قسم دی روایت یاد آ گئی. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ دے اندر تشریف فرمانے، اچانک آسمانہ تو اسرائیل علیہ السلام میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو جاندے نے. جبریل نہیں، اسرائیل جان کڈن والا فرشتہ. تے میرے آقا علیہ السلام دے وچ جڑے سامنے مجلس دے اندر یار بیٹھے نے، قرآن دے طالب علم بیٹھے نے، قرآن دے سٹوڈنٹ بیٹھے نے، اصحاب صفہ میرے پیغمبر دے مسجد نبوی دے چبوترے دے قرآن پڑھن والے مدرسے دے او تارے سارے صحابہ بیٹھے نے. اسرائیل علیہ السلام توجہ نال حدیث سننے والی، اسرائیل علیہ السلام مرد کردے نے سونیا او تواڈے صحابی دی موت دا ٹائم آ گیا ہے تے اسی اللہ دی طرفوں پیغام موت دا لے کے تے او دے تک آئے ہیں، تواڈے نال ملاقات کرنے ہیں، تانوں آگاہ کرنے ہیں. میرے آقا علیہ السلام نے انہوں صحابی نوں بلایا تے بلا کے نا ذرا تصور کرے آجے. میرے آقا فرماندے نے پروانے تیری موت دا ٹائم آ گیا ہے، اسرائیل آیا اپنی تیاریاں کر لے. قرآن پڑھن والا مطمئن نے، چہرے تے حشاشت بشاشت ہے، چہرے تے کسے قسم دا غم کوئی نہیں، پریشانی کوئی نہیں. انہیں نہیں کیا سونے چھیتی کرے جے کاغذ منگاؤ قلم منگواؤ، میں وصیت لکھنی چاہنا، میں بچیاں نو جا کے ملنا چاہنا. اللہ دی قسم جویں مطمئن بندہ بیٹھا ہے، میرے نبی دا صحابی نبی دے سامنے قرآن دی تعلیم حاصل کردہ پیا تے اطمینان کن طبیعت لے کے میرے مصطفیٰ دے سامنے بیٹھا ہے. میرے آقا نو عرض کردہ چھوٹی جی گل کردہ سونیا ہون دنیا دا سفر تے سمیٹنے آواں، آخرت دے پینڈے بڑے مشکل نے، آخرت دے حالات بڑے سنگین تے خطرناک نے. کوئی ایسا عمل دس دے او عمل کر جاواں اللہ میری قبر نو روشن کر دے وے، او عمل کر جاواں میرے اللہ آخرت دے یا مشکلات نو ختم کر دے وے. میرے آقا فرمانے نے پروانے تیری جان اسرائیل کڈن لگا ہے، جلدی کر قرآن اس چیز نو لے کے آ جا جدے اتے قرآن دے حروف لکھے نے. اس ویلے چمڑیاں تے تختیاں تے پتیاں تے قرآن لکھیا جاندہ سی، قرآن دے اوراق تے نسخے صحابی نے پڑھے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آ کے بہ جاندہ ہے. میرے آقا فرماندے نے اسرائیل کول بیٹھا ہے، میں پڑھانا شروع کر دینا تو پڑھنا شروع کر دے. پڑھ دیاں پڑھاں دیاں جان نکل جائے گی، جنت جان تک رستے وچ رکاوٹی کوئی نہیں آئے گی. کوئی رکاوٹ کوئی پریشانی کوئی سٹاپ نہیں دے. قرآن پڑھن پڑھان والا جسے لے فوت ہوئے گا تے ہو دے جنت جان دے اندر. اور میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول 3 سال تے 2 مہینے چند دن رہنے. کنے سال؟ 3 سال 2 مہینے اور 7,04,000 تے کچھ حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ نے. اور ابو ہریرہ دین دی تعلیم حدیث اور قرآن دی تعلیم واسطے اپنے آپ نو وقف کیتا ہے. میرے آقا علیہ السلام نے ابو ہریرہ واسطے حافظے دی تقویت دیاں دعاواں بھی کیتیاں نے. ابو ہریرہ دی محبت اللہ ایمان والے دے دلوں دے اندر پا دے. میرے نبی نے دعا فرمائی ہے، میرے آقا فرماندے نے اللہ ابو ہریرہ دی والدہ دی محبت بھی ایمان والے دے سینے اچ پا دے. اور اج جڑے لوگ ابو ہریرہ نو غیر فقیہ آندے نے انہاں دے ایمان وچ خلل ہے، کیونکہ ابو ہریرہ دی محبت دی دعا ایمان والے واسطے تے ابو ہریرہ واسطے خود مصطفیٰ نے کیتی ہے. اے ہوئی ابو ہریرہ نے. ابو ہریرہ نبی علیہ السلام نو کہندے نے سونیا دسو کیڑا عمل کراں تے آخرت بن جائے گی. تے میرے آقا علیہ السلام فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھدا رویا کر، قرآن پڑھتا رویا کر، پڑھدا پڑھدا قرآن. جے تیری موت آ گئی دنیا تو ٹر گیا فوت ہو گیا، قیامت تک کدوں تک
قرآن پڑھدا پڑھدا پورا راجے تو فوت ہو گیا نا تے قیامت تک ہر روز تیری قبر تے 70,000 فرشتہ دعائے مغفرت اور دعائے رحمت کرتا رہے گا. کنے فرشتے؟ 70,000 فرشتہ اس خوش نصیب دی قبر تے دعا کرے گا جیڑا اپنا پیار قرآن نال پائے گا انہوں پڑھدا رہے گا. اور انہوں پڑھن نال ایک ایک حرف دیاں 10 نیکیاں. اور نوجوانوں خدا دا واسطہ دے کے کہنا قرآن دے قریب آؤ. اللہ دی قسم ہے کوئی مسئلہ مشکل تو مشکل جڑا تو انہوں ناممکن نظر آؤندہ ہے. طویل گنڈے جادوگر اے بے ایمان اینا کل جا کے اپنے ایمان خراب کر دے ہو, ترلے کر دے ہو, کھے چھان دے ہو, گٹے گوڑے کٹ دے ہو, ننگیاں کل فٹ باتھاں دے ہوتے گندیاں مندیاں کل جا کے ایمان کری اپنے عقیدے اور اپنا مال برباد کر دے ہو. خدا دی قسمیں جیڑی مشکل زندگی دیوں اینی مشکل سمجھ دے ہو ناممکن دی حد تک قرآن دی تلاوت اس نظریے نال شروع کر کے ویکھو ایک ہفتہ نہیں گزرے گا اللہ ذوالجلال حالات بدل کے رکھ دے گا. کم از کم ایک رکوع پڑھنا اپنے تے فرض کر لو. غیر حفاظ ایک رکوع پڑھنا فرض کر لو اپنے آپ تے. کسے بھی ذریعے کسے بھی ناتے اللہ واسطے کر کے قرآن دے نال جوڑ جاؤ جے کامیابی چاندے ہو آخرت چاندے ہو جوڑ جاؤ. سب تو پیڑا بال اسی مدرسے دینے ہیں, سب تو نکارا مال اسی مدرسے دینے ہیں. آج تو 50 سال پیچھے جائیے تاریخ اٹھا کے ویکھو ادو مدرسے بنانا نواباں دا کام سی, ادو مدرسے بنانا چودھریاں دا کام سی, ادو مدرسے چلانا جگیرداراں تے تاجراں دا کام سی, بڑے مالدار لوگاں دا کام سی. ہن علماء دے ہتھے مجبوراً لگ گیا اور جیڑا مدرسے دی بنیاد رکھ دے مسجد دی بنیاد رکھ دے خدا دی قسم مالی مشکلات دے نال جنہی کو ذہنی طور تے لوگ اذیت دیندے نے خدا دی قسم برداشت تو بارے. لو جی فیکٹری شروع ہو گئی جی کم ہی ہے نا مولوی خدا واسطے کر کے ایک ایک جملے دا تو انہوں حساب دینا پوے گا, ایک ایک بول دا تینوں حساب دینا پوے گا, پوچھے آ جائے گا تینوں. ایک مذاق نہیں تماشا نہیں. جڑ جو اپنے بچے نلائق نے نافرمان نے کوئی گل نہیں. کسے یتیم نو تلاش کر کے کسے ماڑے دا بچہ لے کے اللہ دی قسمیں مسیطے پا دینا تو اڈا کام میں قیامت تک صدقہ جاریہ بہترین کر کے بنا دینا عرشوال رحمان دا کام ہے. مولانا عبد المنان وزیر آبادی سب کہو رحمت اللہ علیہ. نبینا حضرت عبد المنان رحمت اللہ علیہ نبینے سن تے 8 بھرا سن تے نبینا نکارا سمجھ کے مدرسے پا دیتا. کی پتا سی انہاں دے باپ نو کہ عبد المنان نے کی بننا ہے. ایسی اللہ پاک دی خاص رحمت ہوئی حافظ الحدیث بنے حافظ القرآن بنے. اور یہ بات تحریر کتاباں دے اندر کہ حافظ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ انہاں دے باپ دی زیارت کسے دوست نو ہوئی. پوچھیا سناؤ کی معاملہ بنیا. انہیں کہا یار اینے پتر سن ایک وچ نبینا عبد المنان سی میں تے دعا کردہ میری تے خواہش ہے کہ سارے کتے اننے ہوندے سارے کتے نبینے ہوندے. اج عبد المنان میرے بیٹے دی وجہ تو اللہ پاک نے میری آخرت دی مشکلات ہی ختم کر دی تھی. ایک بسم اللہ حدیث پاک دے اندر ہوندہ ہے صرف فقط بسم اللہ بچہ پڑھ لوے. نبی علیہ السلام نے فرمایا باپ دے اتے جہنم واجب ہوئی ہوئے قبر دا عذاب وہ دیتے مسلط ہوئے تے صرف وہ بچہ جڑا پچھے یتیم چھڑ کے آیا ہے بسم اللہ پڑھ لوے اللہ سارا عذاب ہی قبر دا ختم کر دینے. اللہ وجہ کی فرمایا تو تے ساری زندگی جڑا کارا ہے تیرے پتر نے آج قاری صاحب استاد صاحب دے سامنے بہ کے بسم اللہ پڑھیے قرآن دی بسم اللہ پڑھن دی برکت دے نال پڑھی تیرے بچے نے میں تیری قبر دا عذاب ختم کر دیتا ہے تے میں تینوں معاف کر دیتا ہے. اللہ پاک کو دعائے مالک کائنات قرآن پاک نو سمجھن دی قریب آن دی انشاءاللہ الرحمن زندگی رہی تے ایسے بات نو اگے چلاواں گے.